بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی، ہم دریا کے کنارے موجود ہیں اور آج ہم پارٹی کر رہے ہیں کہ روزینہ سعید صاحبہ کے، ان کے 1 لاکھ سبسکرائبر جو ہیں یوٹیوب پہ کمپلیٹ ہوئے ہیں اور ساتھ میں ثنا کے بھی جو ہے ماشاءاللہ 15,000 کمپلیٹ ہیں، تو اس خوشی میں ہم لوگ یہ چھوٹی سی ایک پارٹی یہاں پہ سیلیبریشن ان کے لیے کر رہے ہیں اور دو ہم کیک لے کے آئے ہیں، ایک روزینہ کے لیے لے کے آئے ہیں اور اس کے لیے بھی ساری ہم ٹیم مل کے، اور ساتھ میں ہمارے یہ بھائی ہیں۔ بھائی کو چیئر دینا، وہ والی چیئر دے دیں، وہ بیٹھے ہوئے ہیں۔ بھائی، نام بتائیں بھائی۔ قاسم علی باجوہ۔ قاسم علی باجوہ صاحب، اور یہ بھی ہمارے ساتھ اس میں شامل ہیں، اور ساتھ میں وہ بھائی ہیں، بھائی تصدق کیا؟ ہاں، تصدق جعفری۔ تصدق جعفری صاحب، اور یہ بھائی سعید صاحب۔ روزینہ سعید کو آپ جانتے ہیں، اور یہ ہے سعید۔ پنجابی کو، اچھا، پنجابی پوائنٹ 24 دا نام لو ذرا۔ اور پنجابی پوائنٹ 24 جو ہے وہ بھی ہمارے ساتھ بھائی موجود ہیں جی، ان کی، جنہوں نے یہ چینل بنایا، ماشاءاللہ وہ بھی بڑے اچھے ولاگ بناتے ہیں اور لازمی آپ ان کے چینل کا بھی وزٹ کریں۔ اور یہ دیکھیں ہم لوگ جو کیک لے کے آئے ہیں ان کے لیے یہاں پہ۔ بھائی کو چیئر دے دیں، وہ بیٹھے ہیں بھائی بھی۔ بھائی ادھر نہیں ہے۔ اور ساتھ میں ہمارے ساتھ کرنے بندہ موجود ہیں۔ اوہ کڑی آوے، کوئی مریا جے نہ، کوئی شہید نہ ہویا۔ اچھا جی، یہ ہمارے چھوٹے مانگٹ صاحب ہیں، یہ بھی ہمارے ساتھ شامل ہیں۔ اور یہ مانگٹ صاحب، محمد عمران مانگٹ صاحب، میرے ہسبینڈ، ان کو آپ جانتے ہیں، اور یہ بھی ہمارے ساتھ اس خوشی میں شامل ہیں۔ اچھا روزینہ، پہلے کیک جو ہے نا، کیک کٹو تے دیو میرے پتر نوں۔ ٹھیک ہے۔ کیک دیو، کیک۔ اور یہ ساتھ میں ہم نے جو ہے نا فش رکھی ہوئی ہے، فش مچھلی رکھی ہوئی۔ پنجابی ہن ایہناں دے کول آ کے نا مینوں وی اردو دی ایسی لت لگی۔ کیونکہ اسی نا اردو ولاگ بنانے آں، اس کرکے نا آپی اس طرح جیہڑی نا اج اوہ نا بھل گئی ہے، اسی ہن ایہدے نال پنجابی بولنا شروع کر دتی ہے۔ بہت مشکل نال اسی پنجابی بولن تے آئے تے ہن اردو تے لگ گئی، کیسی گل ہے یار؟ تے ایہہ مچھلی ہے تے دریا دے کنارے مچھی نوں بیٹھ کے کھانا تے فیر مزہ ہی فیر کچھ ہور ہے۔ نال ایہہ ہن ساڈی پارٹی ہو رہی ہے، نال ایہہ لو روزینہ صاحب۔ نال کیک، نال کوک، جوس، ہر چیز، ماشاءاللہ جی۔ اچھا جی، روزینہ باجی، روزینہ سعید صاحبہ دے جی، ایہناں دے ماشاءاللہ 1 لکھ سبسکرائبر جیہڑے نیں نا یوٹیوب تے ماشاءاللہ کمپلیٹ ہوئے نیں تے بڑی ایہناں نے محنت وی کیتی ہے جی۔ اللہ پاک نے ایہناں نوں بڑا اچھا پھل دے رہے نیں جی۔ اللہ، بہت بہت زیادہ تہانوں مبارک ہووے۔ خیر مبارک۔ Happy birthday to you. مبارک۔ اللہ پاک جی تہانوں مزید ترقیاں دیوے۔ آمین۔ اللہ پاک سب کو ترقی دے۔ اللہ دے ناں تے دے دے بچہ۔ بھائی، تسی اللہ دے نام منگن آ گئے ہو۔ اچھا، سب توں پہلے نا چھوٹے حسن نوں دے دیو۔ یہ لے ثنا، آپ بھی۔ ثنا کا، ثنا کو کاٹ کے۔ ادھر رکھو پہلے حسن جوٹھا۔ یہ لے، ہمارا جوٹھا کھلائیں ذرا۔ یہ بھی آپ کا بیٹا بھی سٹار بن جائے گا۔ ثنا، تسی وی۔ ابھی میں تے ہن میں آپی عذرا نوں کیک کھلان لگی ہاں، کیونکہ کیک دی پارٹی نا آپی عذرا نے کیتی ہے میری۔ لو جی۔ ایہہ تے میری فرینڈ ہے تے ایہنوں کھوانا ضروری، نہ کھوایا تے ایہنے میرے نال غصے ہو جانا۔ بعد میں دریا چ سٹ کے ٹر جانا۔ ہاں، ایہنے کہنا آپی عذرا آئی ہے تے مینوں بھل گئی ہے۔ آئے بھائی، آپ بھی لینا۔ روزینہ، تھوڑا سا آگے ہونا۔ منہ میٹھا کریں آپ بھی۔ پنجابی چ گفتگو کرو۔ کیک کٹیے اور منہ تے نہ لائیے، انج ہو سکدا ہے بھلا؟ آہ ویکھ لو، میں کیہا کرے کوئی میرے نال پیار کرن لگی، آہ ویکھو ثنا دا پیار۔ ایہہ میرا پیار ہی ہے۔ بچیاں وانگوں نے میرے سارا منہ تے نا کیک لا چھڈیا۔ کیک تے مینوں سب توں زیادہ جیہڑی پسند لگی پائن ایپل۔ ایہہ پلیٹ ہیگی وچ۔ اچھا جی، ایہہ کیک اسی جیہڑا کٹیا ہے روزینہ دے 1 لکھ کمپلیٹ ہون چ، ہن جی 15,000 جیہڑے نا ثنا دے وی ماشاءاللہ، ایہہ وی بڑے اچھے ولاگ بناندیاں نیں۔ اک منتھ دے وچ وچ، اک منتھ نہیں، پورا کمپلیٹ 15,000 سبسکرائبر میرے تاں 2 ہفتیاں دے وچ وچ ہوئے آ۔ 2 ہفتیاں دے، ماشاءاللہ۔ اللہ پاک جی تہانوں مزید ترقی دے۔ چلو ثنا، ہن تسی وی کٹ کے ذرا، تسی وی کیک کھا لو، کلے کھان دی صلاح جے تہاڈی۔ ثنا دی صلاح ہے بھئی چل اوہنے اک تے کھا لیا تے دوسرا جیہڑا نا میں خود ہی کھاواں۔ خود کلی کھاواں۔ نہیں، ساریاں نوں کھلان the plan ہے میرا، ٹھیک ہے؟ کٹنگ سٹارٹ کرنے آں، ٹھیک ہے؟ ہاں۔ ہیپی برتھ ڈے ثنا۔ یار، مینوں اس بیچارے نوں قربان کرن دا دل نہیں کر۔ آہ ویکھ لو، ایندا ارادہ ہے بھئی میں کلی کھاواں۔ تاں آکھدی قربان نہیں کرنا۔ Happy birthday to you, Rozina and Sana. Birth day میں نے بہت مبارک۔ ثنا the birth day نہیں ہے۔ برتھ ڈے نہیں ہوئی نا۔ برتھ ڈے نہیں ہے، برتھ ڈے جو ہے نا اگلے منتھ ہے، 7 تاریخ کو۔ چل روزینہ، ذرا ایہدے کول بدلہ لے ہن جو تیرے نال ایہنے کیتا۔ روزینہ نہیں۔ نہیں۔ اوہ کی اے نا کہ عذرا نا تے میں دوواں مل کے ہن مہوش نوں کھوانا، کیونکہ میرے کلی دا وس نہیں۔ پریشان ہوتی ہے بچی؟ چلو، میرا بدلہ نا عذرا لے لے۔ پورا ہو گیا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، بہت ہو گئی اینی۔ ایتھے منہ دھون واسطے پانی وی نہیں، گندا پانی۔ پانی ہے نا، ہالی کہندی پانی نہیں ہے۔ ویکھو، ایڈا وڈا دریا نال کول ہے تے ہن آکھدی پانی نہیں۔ دریا کھدوا دے، ہجے پانی نہیں ہے۔ افسوس والی گل ہے ویسے۔ اچھا جی، میرا خیال ہے کہ سارے اپنے کیمرے شیمرے بند کر کے کھا لو، نہیں تے میں نا کیمرے دے تے تسی بھکھے رہ سکدے ہو، ورنہ اسی تے کھائی جانے آں جی۔ مانگڑ صاحب، ایہہ دیکھو دریا چ کنا پانی موجود ہے، تسی ہتھ دکھا رہے ہو۔ کہہ رہے ہیں قاسم صاحب، تھوڑی اچھا جی۔ ادھر لو بھائی۔ تاکہ روشنی پوے گی۔ لو جناب، لو۔ ایہہ چھوٹے چھوٹے کلپ رکھیا جو، ایڈی لمی فیر کوئی بندہ ویہندا۔ نہیں، نہیں، اک واری بن تے جائے نا، باقی فیر۔ میں تھوڑا سا ذرا پانی پی لاں، مینوں تے پیاس ہی لگ گئی ایتھے آ کے۔ ہے گلاس؟ روزینہ، چمچ نہیں رکھیاں نیں۔ خیر، کوئی مسئلہ نہیں ہے، انج ہی کھا لاں گے، ایتھے اینا کچھ چک کے لے کے۔ چمچ نہیں رکھے سی، بس چھری رکھی سی تے ٹھیک ہے، دو چھریاں لے کے آئے سگوں۔ میں کہیا دو کیک کٹنے آ نا۔ بھائی عمران جیہڑا نا، اوہ ہن مچھی پھڑن لگا ہے۔ مچھی نہیں، بھائی عمران نوں اوہدے پتر نے بس پایا ہے۔ اچھا، میں کہیا شاید مچھی پھڑن لگا ہے۔ بھائی عمران، چل آ جا، کوئی گل نہیں، مچھی آ گئی ہے۔ پھڑ کے اسی فرائی وی کر لئی۔ اسی پھڑ کے فرائی کر لئی تے تسی ہن بہہ گئے ہو مچھی پھڑن۔ ہیلو۔ مچھی کھانی آ؟ جیہڑے کیمرے مین نیں نا ساڈے، جیہڑے ساڈے کیمرے مین، اوہناں وچاریاں ویڈیو بناندے رہ جانا، اسی سارا کچھ کھا جانا۔ کیوں بندہ؟ میں تے پائن ایپل کھا لینا۔ آ سعید بھائی، آ جا۔ تے میں کہنی اک واری نا تسی اپنے کیمرے بند کر کے پہلے کھا پی لو تسلی نال، اس توں بعد اپنا گپ شپ مارنے آں۔ چلو آ جاؤ۔ ہاں، دے رہی ہوں سب۔ مانگڑ صاحب، آؤ، کیک کھاؤ تسی وی۔ آ میرا کیک، میرے حصے دا تہانوں۔ تے آ لو پھڑو۔ اوتھے کھلے ہو، ساریاں نوں دینی۔ Thank you جی۔ میں ساریاں نوں دیساں۔ یہ لو۔ رک جاؤ، ساریاں نوں دیساں۔ خدیجہ تے دعا کر، تھوڑا جیہا کیک رکھ لو۔ کھا لو اور کھا لو۔ ایہہ اک جنا لوے پہلے۔ ٹھیک ہے۔ مینوں بس اک خالی پلیٹ دے دو، میں ذرا آیا۔ Hello, hello, hello. میں ساریاں نوں دیساں، پچھاں لے کے، پچھاں رکو۔ ایہہ لے لینا جی، ایہہ لو۔ ایہہ لو۔ دے ثنا، پلیٹ دے آپ کی۔ یہ دیکھیں جی، فش بھی پڑی ہوئی ہے یہاں پہ۔ پہلے کھادا ہے نا تو۔ یار سعید بھائی کتنا تنگ کردے پئے نا۔ اس طرح دی پارٹی کسے وی نہیں کیتی ہونی۔ تہانوں پیسے دتے نیں نا؟ اچھا، اک منٹ۔ اس طرح دی پارٹی کسے وی نہیں کیتی ہونی، نال فش، نال بڑا تنگ کردے نیں، میں اوتھے ساریاں نوں 100-100 دے کے آیا۔ کیسی پارٹی ہے؟ بس ٹھیک ہو، بس جاؤ۔ ہاں، ہن ساریاں نوں، وڈیاں نوں وی۔ چل کوئی نہیں، لیا تے ایتھے وڈدے نہ پئے۔ نکلو۔ لو جی، ایتھے دی اسی تہانوں دس رہے ہاں کہ جی ایتھے دی مچھلی دا کی مزہ ہے۔ ایتھے ہی پھڑی، ایتھے ہی بنائی۔ ایتھے پھڑ کے آپ بنائی اپنے ہتھاں نال۔ بالکل۔ کی ویکھدے پئے یار؟ آ میں ایڈی مشکل تے فرائی کیتی، ویکھیا اوہناں نے سارا مینوں پھڑ لیا۔ کون سا پیس کھاؤ؟ کوئی سا بھی پیس۔ دیکھ لو۔ ہاں، یہی رکھتے ہیں۔ ہاں بھائی، کیا بھائی؟ اوہناں کول لے، اوہناں کول۔ اوہ کاں۔ بھائی، نیچے بیٹھ کے، سر، ادھر آؤ۔ کاواں نوں کیہنے سدیا؟ آ جاؤ، کیک دوں۔ اسی تے پارٹی کردے ہی کردے پئے، پر جیہڑے کاں ہے نا، سانوں ویکھ کے اوہ وی آ گئے۔ اوہناں کہیا ادھر پارٹی شروع ہوئی، اسی وی منا لئیے۔ کھا لے، فیر بعد چ کہیں کلی کھا گئے سن ساری۔ آ جاؤ سعید بھائی، تسی وی کھاؤ۔ سعید صاحب کتھے نیں؟ سعید بھائی، آ جاؤ۔ تھوڑا کیک تے رکھ دیو۔ اچھا، نال ساڈی اج دی سیلیبریشن آ میرے کول آؤ۔ جیہڑی اسی ایہناں دوواں بھیناں دی کیتی ہے۔ تے کیسی لگی تہانوں ساڈی ویڈیو، لازمی دسیا جے کمنٹ کر کے، تے سانوں دیو اجازت، رب راکھا۔ ذرا اسی کھا پی لئیے۔ اللہ حافظ۔